روزہ حج نمازاں او صدقہ خیرات زکاتاں اے روزہ حج نمازاں اے صدقہ خیرات زکاتاں اے ورد وظیفے سار اے ورد وظیفے سار صلوات نبی دے صدقے کائنات نبی دے صدقے ہر بات نبی دے فرماوے کائنات نبی دے صدقے ہر بات نبی دے صدقے غوث کتب قلندر سلطان داتا سکندر ہے غوث کتب قلندر سلطان داتا سکندر سارے ولیاں کو ملے ہیں درجات نبی دے صدقے کائنات نبی دے صدقے ہر بات نبی دے صدقے کائنات نبی دے صدقے ہر بات نبی دے صدقے ہن میزبان آمین کھیچا محفل کرو قبول او صدقہ سین بطول او محفل کرو قبول او صدقہ سین بطول او محفل کرو قبول او صدقہ سین بطول عرشاں تے جڑی تھئی ہے او عرشاں تے جڑی تھئی ہے ملاقات نبی دے صدقے آئی دیکھو گھر برادری نسلی لوگ بیٹھے ہوئے اولا یرون انہم یفتنون فی کل عام مرتن و مرتین ثم لا یتوبون اور توبہ کر رہے چاہ ایک آجڑی اللہ دے اتے راضی تھی میرے جڑے ویلے اسا توبہ کرے سو کیا بن سی میرے لجپال نبی فرمایا تے کو سونا بنا مجا تیرے دل میں چھے پر میں گھر والے کو حور مل سی اور یا نیڑے آ اور نیڑے آئے نبی میں ہاتھ پھیرے اندھے ہوتے اے چاس نہیں دینے پہ لوگ چلو میں توڑو موچا کرنا نبی ہاتھ پھیرے وہ دے یا رسول اللہ میرے دپا گھر جو خوشبو آگئی کیا بات شبیر نبی ہاتھ پھیرے انہیں جسم جو خوشبو ہوئی ہے والوں دے دل چاہ میں کو جہاں کالا ہاں نبی فرمائیں دن نیڑے تھی تے کو سوہاں بناواں اللہ گوائے جڑے ویلے دا پڑھے میرا دل معطر تھی گئے میں توڑا دل معطر کرنا چاہنا کاری حق نواز میرے نبیوں دے چہرے تے ہاتھ پھیرے ادن اللہ ایک اتنا سونا بنا یہودی کو دیکھ کے ریساں کر رہنا میرے نبی جو چہرے تے ہاتھ مبارک پھیرے اندھا چہرہ چوڑویں رات چانوہاں کو پکھن پائے گے چمکن پائے گے میرا نبی فرمے دے ہون ون سکتیں آدھے آقا تلوار کوئی نہیں نبی فرمے دے میں تلوار کھنا دینا حضرت عبداللہ نامی صحابی کھڑا ہاں حضور نے اودے کنے تلوار کھنا دیتی ہے او ٹور گئے ون کے یہودیاں دا مقابلہ کیتے سی ہاں آجڑی حضور دا رنجا ہویا حضور دا فیض یافتہ سب یہودیاں کو مارے سی ایک بغیرت کو جو تیر مارے اے زمین تے ایویں ڈھٹے وہ جیویں درخت دا پھل کٹیج کے انگھاڑی وچ زمین تے آندے صحابہ دے دے بیٹھیاں تے نبی بھی دے دے بیٹھیاں میرا نبی فرمے دے یا علی ونیو میرے امتی کو چاہو ادھا جنازہ میں پڑھنا جڑے ویلے جنازہ پڑھنے فرمے دے جائیں جنتی کو دنیا بچ دیکھنا ہوئے ہی آجری دا چہرہ دیکھو جا شاید میں گال سمجھا نہیں سکیا اتنا بڑے مجمع کو اللہ تو آپ ہی انہیں کو توجہ دی ترغیب دے میں پڑھتا بیٹھا ان نماز کوئی نہ پڑھی آئی لیکن حضور فرمے دینے جنتی ہے ایک صحابیہ دے سونا سائیاں یہ نماز تا پڑھی کہنی فرمایا میاں نماز دے بعد آیا ہاں کلمہ پڑھے سی اگلی نماز کنے پہلے اللہ دے کنے چلیا گے اور نماز آئی کہ
کیتی ہے اللہ راضی تھی گئے او دریا دے ہمسایو مہربانی کرو انہیں بننے تے اعتبار نہ کرو ای دریا تے اعتبار نہ کرو صرف اللہ دی بارگاہ وچ ہر ویلے عاجز رہ گئے کرو سر جھکئی رہ گئے کرو اللہ اٹھ بھی بیڑے پار کر دے سی تے اٹھ بھی بیڑے پار کر دے سی راضی ہوئے کہ کہنا کاری حق نواز میں کو وچ وچ گال کی دیئے تو سا کہنی سنی وہاں کہ مہربانی کر حصول برکت واسطے ایمیں ونی نہ پیا ساکو حسین دا ذکر سنا میں سنا ما چاہ اور میں تا اپنے بھیرا کو نہ ہی سنے ستا او کیڑا میرے ہوتے نراز تھی میں سے اچھا کتنا پہ قرآن پانی دا پلا شوکا تھا تیرے کنے بئی پارٹی دے فون آن دے پہ ہوتن لگا بیٹھے ہی اور پانی دا پلا چاچے کو شکایت کر دے سہی نارا اے بندے ایک چونڈے چلے رہن شوجہ باد آلے بے بچ نہیں لے لے یہ وہ شوجہ باد آلے یا تا گلانی صاحب کو 50,000 کنے ہر ویندے یا وال 1.5 لاکھ کنے جتوا چھوڑے ہیں او برباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد میں بالکل حسین دے ذکر جے بندے کو مجبور نہیں کریں دا جڑا ہوسی جنتی اوہو میرے نال پڑھ سے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد دشمن حسین ابلیس دی اولاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسین یس دل میرا آج بھی آباد ہے حسین زندہ باد ہے حسین جی بتا سے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین تجھ پہ من فدا حسین تجھ پہ تن فدا حسین تجھ پہ من فدا حسین تجھ پہ تن فدا حسین یہ ہے جان کیا سارا یہ چمن فدا کربلا ونک دیکھ آج بھی او آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ ایک موت لتھی اسمان وچوں آ لتھی حسین دے ویڑے میں نوکر سے میں نوکر سے ایک موت لتھی اسمان وچوں آ لتھی حسین دے ویڑے حسین نے پوچھیا موت کنوں تو کم کریں دیئے کہڑے موت نے وقت جواب دیتا میں سن
میں اون سخی دے ڈر دے آئیاں جڑا بچڑے دے سی چٹی ڈاڑی والا شالا حسین دیدار کراوی حسین نے وقت جواب دیتا میں بچڑا ہاں پاک علی دا تو منگ دی جل میں دیندا جلاں اے ترہی ایک وکھر سخی دا نادان کھنے یا جوان کھنے اے فیصلہ ہے زندگی دا تو منگ دی تھک ویسے نہ تھک سی بچڑا علی دا تواڈے حکم تے سائیں منہ نال گالی کرنیاں سوکھیاں بال کو ڈاکٹر آکھے ٹیکا لاونے تسا دے وینا نکا بال ہے کوئی شربت دے وہ کہ نا ٹیکا تسا دے وال کوئی نکی سورنج گول درد نہ تھی وے بال کو سوئی لگ دیئے بھامے دیوبندی صاحب بیٹھے وے بھامے اہل حدیث بھامے اہل تشیع میری دعا ہے شالا مروں تا ساڑے اتے محمدی ٹھپا لگے اسلام دا ٹھپا لگے مسلمان دا ٹھپا لگے تیری دادی قسمیں بال کو ٹیکا لگے بھامے مولوی صاحب چاہتی کھڑے بھامے پیر چاہتی کھڑے ان دی ڈسکی ضرور نکلی ہے چاوا قرآن میرے سر تے رکھ حسین دے ہتھاں تے 6 مہینے دا بال ہے عمر 6 مہینے ہے پیاسا 3 دیواریں دائے جڑے بے اولاد بیٹھے بے اولاد مگہ چاہی بال دے صدقے جڑے بلے ہتھاں تے چاہتی کھڑے ہن ایک کمینے آکھے ہرمولا ایکو تیر مار آدھے وال میکو کیا ملسی وہاں کہتے کو موسل دی گورنری گھنا دے سامیں شمیران میری یزید دے دربار چگال چل دیئے این گورنری دے لالچ میرے عزیزہ کمان وچ تیر رکھے ایویں نشانہ کرن پہ جڑے نکے نکے بال جھولی وچ پا باندھے وے کہیں ویلے ان دی گردن ڈٹھی کرو بال بھامے ساملا بھی ہوگے ان دی گردن چٹی ہون دیئے تے چمک دیئے جڑے ویلے کمینے علی اصغر دا نشانہ کیتے متھے دا نسی کیتا سینے دا نسی کیتا جڑے بے اولاد بیٹھے وے اللہ تو کو پتر دے وے اور دور بہ کے رومن والا اے میرا کمال نیوی تیری ماں دے مقدس کھیر دا کمال ہے میرا جانیاں میرا کمال ہوئے ہاں سارا مجمع ہوئے ہاں اے تیری ماں دے کھیر دا کمال ہے جڑے نیر بیٹھے وہی دے وے میری دعا ہے رات سمو تو کو سرکار دیدار کرو میں آخر کھوکھرے دی محفل چاہے بیٹھے آوے میرے پوترے دے ذکر جروں دے بیٹھے آوے اللہ گواہ سونی داڑھی مبارک لیا کمینے کمانے تیر رکھے اصغر دا گل ڈٹھے سی تیر مارن پہ ہاتھ کب گے کمان ڈھائے پئیے تیر زمین تے ڈھٹے شمیرہ دے کیوں نہیں بھی مرے دا آدھے وکی میں مارا تیر وڈائے بال چھوٹائے تیر دا وزن زیادہ ہے بال دا وزن تھوڑا ہے میں کی میں مارا نالے بچہ پیاسا ہے ترائے دیوارے دا ہاتھ خوش
عاشقیں کیویں مارا یاریں کو یاریں دا پتہ ہوں دے شبیر کیویں پڑھا ای کمینے جیب چو شراب دی کپی کڑھیے ڈھکن کھول کے آدھے اشربو ہرمولا شراب پی شرابی کو کاکا سہی دو گھٹ پلا کے جڑا کچھ مرضی آوو کریں دے جا ای دو گھٹ پیتے نشبیرہ کے ہون نشانہ بار کھلن دی گالے تا رج کے کھل دے ہیں سوچن دی گالے تا سوچنے ہیں اے جڑا سفیل تے قرآن آیا لا تھئی اصغر دے بابے دی محنت نال آیا لا تھئی اگر اذانہ سن دئی تا حسین دی محنت نال اذانہ سن دئی ای کمینے نشے وچ کمان سدھا کیتے ایویں تیر دا نشانہ کیتے سی 70 قدم دے فاصلے تے علی اصغر دی ماں خیمے دے تدابے وچ دے دی بیٹھیے آدھی اصغرہ پردے دارا کیویں باہر اتنا تا تیم بعد کھیر نہیں پیتا جتنا بڑا تیر تے کو لگڑا لائے ابے اصغرہ حلینا تیر تے ڈائے لگڑا بھی تے کو چاہدائے حلینا مطر بابے نمازی کو تیر لگونی او لوگو کمانی چو تیر نکلے اسباہو کا اوزن الال اوزن ایک پاسو تیر لگے زبا کرے دا ہو یا بے پاسو گے تو ساتا سوندے بیٹھے وے میں پڑھے تیرے بچے جیون زمین کربلا کمبن پہ گئی ہے جلے زمین کمبی ہے حسین زمین نال مخاطب تھے فرمائیں دے کمب دی کیوں ہیں تایا کیا ٹورون میڈے وچ دیرے نلا میں تقدیراں میں کیا دا محرم تھی من دے میں شبیراں تایا کیا ٹورون میڈے وچ پیاس ہے میں کیا نہ گھبرا میرے کول ویر عباس ہے تایا کیا ٹورون میڈے وچ طوفان ہے میں کیا نہ گھبرا میرے کول اکبر جوان ہے اصغر نادان ہے اور تو کربل ہیں میں سید ہاں کیا بات ہے تھوڑی سبحان اللہ میں نوکر آسیں تو کربل ہیں میں سید ہاں میں کر جاگا پرواز میرا اجڑان وسان خالق دے ایک راز وچوں کوئی راز میں پاک نبی دا نواسا ہاں میں کو اپنے قول تے نازے میں کو دیکھ کے ملک الموت نعرہ لے سی کہ حسین زندہ باد زمین ایتا اصغر ہے کہ اگر ناوی ہو جے ہومن ہا قربان کریں دا ونیا ہا نانے دا دین بھی بچ ونجے تے نانے دا قرآن بھی بچ ونجے اللہ پاک انہاں ہنجوان دے صدقے توڑی میری یہ نوکری قبول فرماوے کوکر صاحبان توڑی عظیم محفل کو اللہ اپنی بارگاہ وچ مستجاب فرماوے توڑی یہ خیرات توڑی ان دوستیں دا آمنا اللہ قبول فرماوے اور خصوصاً میں مخدوم منظور احمد قریشی صاحب اے ساڑی قوم دے سردار ہیں آپ تشریف گھرنا ہے